يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام۔ مجرم لوگاں کو انہاں دے چہرے دی نشانیاں کولو پہچان گیدا ویسی، وال انہاں دے سیراں دے والاں کولو تے پیراں کولو پکڑا ویسی۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، تے تُساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھوٹ لے سو۔ هَذِهِ جَهَنَّمُ الَّتِي يُكَذِّبُ بِهَا الْمُجْرِمُونَ، اے ہے او جہنم جی کو اے مجرم لوگ کوڑا دے ہن۔ یطوفون بینہا وبین حمیم آن، اے ہی دوزخ تے کھول دے ہوئے پانی دے درمیان چکر لیندے راسن۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، تے تُساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھٹ لے سو۔ وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، تے جیڑا بندہ دنیا وچ اپنے پروردگار دے سامنے کھڑا ہون دے ڈردا، اون دے واسطے دو باغ حسن۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، ہن دسو تساں اپنے پروردگار دی کیڑی کیڑی نعمت کو جھوٹ لے سو۔